پا قرآن کے اللہ فرمائی اولئک هم الصادقون ہم دغا صحابہ رشتون کی دی ولی قرآن فرمائی اولئک هم الفائزون ہم دغا صحابہ دا کامیاب دی قرآن فرمائی اولئک هم الراشدون دغا صحابہ دا ہدایت والدی قرآن فرمائی اولئک هم المفلحون ہم دغا صحابہ کامیاب دی قرآن فرمائی اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی اللہ فرمائی ددی پزڑنو باندے ما ازمیخ کرے دے اللہ فرمائی للتقوی ددی زڑنا دا تقوی والا امندلے شو قرآن فرمائی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ فَقَدْ اهْتَدَوْا بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ فرمائی کہ ایمان راوڑی نو زما دا صحابو غند ایمان راوڑا او بیا اللہ فرمائی چھے کچر اسلام کی داخل دل غواری یا ایوہ الذین آمنوا دخلوا فی السلم کافہ زما دا صحابو غند پا ایمان کی داخل شی میار حق چھ صحابہ انگرلے شی یاد اس آتا بیا دین کامل کے دے شی دا نبی علیہ السلام زلبان مبارک سنگو صحابہ نتپوسو کا دا نبی علیہ السلام سترگ مبارک سنگوی دا صحابہ نبتپوس کے دا نبی علیہ السلام نکان مبارک سنگو دا صحابہ نبتپوس کے دا نبی علیہ السلام پوز مبارک سنگوا دا صحابہ نبتپوس کے دا نبی علیہ السلام لاسول مبارک سنگو دا نبی علیہ السلام خبی مبارک سنگوی دا نبی علیہ السلام گفتار رفتار سنگو دا نبی علیہ السلام تک سنگو دا نبی علیہ السلام لاست سنگوا ناست سنگوا من سنگوا رجا سنگوا روکو سجدہ سنگوا تپوس با دا صحابی نکے